الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. اور شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ نہیں. کوئی توڑ دین شریعت دیا جو حقانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں. کوئی دل ہووے جے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں. معزز سامعین کرام، سننے والی ماؤں معززات بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے. درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ. سب مل کے ذرا پڑھو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے اوپر. معزز سامعین کرام، آج رمضان المبارک دا تیسرا خطبہ جمعۃ المبارک ہے. میں دعا کرنا مولا آج جتنے بندے آئے نے آ رہے نے اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائی.
اور اللہ ذریعہ نجات بنا دیں۔ اللہ کریم فرماتے نے اے ایمان والو اپنی اللہ دے کولوں پکی اور سچی توبہ کرو، اور اس توبہ دے بدلے اللہ پاک عسا ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار، فرمایا دنیا تے رہ کے توبہ تسی کرو گے، اللہ پاک قیامت دے دن تانوں او جنت عطا فرمان گے جس جنت دے اندر نہراں چلدیاں ہونگیاں، کتے دودھ دیاں اور کتے شرابن طہورا دیاں نہراں چلدیاں ہونگیاں۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دنیا تے رہ کے کسے بندے نو معاف فرما دیندا ہے نا، او دی کوئی غلطی ہوگی او غلطی دے اوپر ضد نہیں کردا بلکہ اپنے کسے بھرا کو لا کے معافی مانگ لیندا ہے، اور معاف کرنے والا جدے کو آ کے معافی مانگدا ہے، اگر وہ بندہ معاف دنیا تے کر دیندا ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں اس بات دی گارنٹی دینا کہ اللہ قیامت دے دن اس بندے نو معاف فرما کے اپنی جنت دے داخلے عطا فرما دیں گے۔ اور آج تیرے میرے معاشرے دے اندر کئی ایسے کار اجڑ گئے نے کہ چھوٹیاں چھوٹیاں گلاں تو آج ایسیاں ناراضگیاں پیاں، اسی مرن جو نہیں مکا دیتا ہے، اسی اس بندے دا منہ ویکھ کے راضی کوئی نہیں، آج ہی انہیں میری جائیداد تو حصہ ماریا ہے، انہیں مینوں فلاں وقت دے مینوں بیٹی دا رشتہ نہیں سی دیتا، مینوں انہیں فلاں وقت تے گال کڈی سی، میں جنا مرن جو نہیں مکا دیتا ہے۔ آج سالاں دے سال گزر گئے نے، کئی رمضان زندگی اندر آ گئی، لیکن سکے بھرا نے اپنے بھرا نو بلا کے ویکھیا نہیں، اور نہ ہی وہ گھر دے اندر گیا ہے۔ گھر دے خاندان دے ایک فرد دی لڑائی کسے دے نال ہوندی ہے تے پورے دا پورا خاندان ہی انہاں نو ملن تو جاندا ہے، او دے نال ملاقات کرن تو جاندا ہے، اور ایک خاندان دے اندر ایک فرد دی لڑائی ہے تے آپس دے اندر رشتہ داریاں کرنیاں چھڑ دیندے نے۔ آج تیرے میرے معاشرے دے اندر ہر دوسرے گھر دے اندر اے رولے نظر آ رہے نے، کتے جائیداد دے رولے، کتے جناب ویسے چگراہٹ دے رولے، کتے فرینڈ دے رولے، انہاں رولیاں دی وجہ تو آج گھراں دے گھر لڑائیاں نہ پڑے پے نے، اور محلیاں دے محلے لڑائی تے جھگڑیاں نہ پڑے پے نے۔ میرے بھائی اگر دنیا تے رہ کے تو کسے بندے نو معاف نہیں کرے گا، کل قیامت دا دن ہوئے گا اللہ تینوں نہیں معاف فرمائے گا۔ اگر تو آج چھوٹی چھوٹی غلطی تو کسے دی سالہ سال مرن جون مکا دینا ہے، تے یاد رکھی تیرے میرے بھی گناہ اتنے بڑے نے کہ پھر اللہ انہاں گناہاں تو تیری میری بھی پکڑ کر سکتے نے۔ اس واسطے دنیا تے رہ کے ہر بندے نو جیڑا بندہ جدے کو غلطی ہو جائے انہوں بھی چاہیے اپنی غلطی دے آکڑے نہ بلکہ آ کر کے اگلے بندے کو معافی منگے کہ یار میرے کو غلطی ہو گئی ہے، مینوں اللہ واسطے معاف فرما دے۔ لیکن آج غرور تے تکبر دی وجہ تو لوگ معافی نہیں منگ دے، استاد دے کولوں شاگرد معافی نہیں منگ رہا، باپ دے کولوں بیٹا معافی نہیں منگ رہا، اور جناب کوئی یار بیلی آپس اندر لڑے نے جدے کو غلطی ہوئی ہے بندے کو معافی نہیں منگنا، یا کوئی معافی منگن آ جائے تے پھر اسی انہوں معافی نہیں کر دے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ میں یہ بات دسنی ہے کہ معافی دا صلہ جیڑا بندہ دنیا تے رہ کے کسے نو معاف کر دیندا ہے اللہ عرش تے بیٹھ کے اس بندے نو معاف فرما دیندے نے۔ آج انشاءاللہ میں صلہ رحمی دے اوپر درس دے کے جانا ہے، آپس دے اندر لڑائیاں تے جھگڑے سب کو چھڑ دیو، آ ویکھ تیریاں میریاں تے آکڑا انیاں نے، لیکن میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو دنیا دے اوپر زندگی اندر کیڑا دکھ جڑا مکے والیاں نے نہیں دیتا، صحابہ نو کیڑا دکھ سی جڑا کافراں نے نہیں دیتا، لیکن صحابہ کرام اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ دی رضا واسطے ہر بندے نو معاف کر دیتا ہے۔ میرے بھائی ایک گل یاد رکھی، الحب للہ والبغض فی اللہ، دشمنی کرنی ہے تے اللہ واسطے، محبت کرنی
کرنی ہے تے اللہ واسطے، لیکن اگر کوئی دنیا دا معاملہ ہے، اگر کوئی بندہ تیرے نال ناراض ہے انہوں اللہ واسطے معاف کر دے۔ اگر دین دا کوئی معاملہ ہے، جنی دیر تک وہ بندہ اپنی صلاح نہیں کرتا انی دیر تک اس بندے نو تو معاف نہیں کرنا۔ تو آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ حاول اگر عزیزان من مسلمان نہیں کرنا چاہ رہے ہیں، میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ میرے رب کریم نے کہتے فرمایا لا تفسدوا فی الارض جميعا، ایک کملی والیا میری سونیا مبقل ان لوگاں نو اعلان فرما دے وہ آ دنیا دے اوپر زمین دے فساد نہ کریا کرو، ایویں لڑائیاں نہ کریا کر، ایویں جھگڑے نہ کریا کر۔ اللہ کریم فرماندے نے ایویں فتنے فساد نہ پھیلایا کر۔ الفتنۃ اشد من القتل، فرمایا فتنہ قتل تو بھی بہت بڑا گناہ ہے، فتنہ جڑا قتل تو بھی بڑا گناہ ہے، فتنہ جڑا فساد تو بھی بڑا گناہ ہے، فساد جڑا ہے قتل تو بھی بڑا گناہ ہے۔ آؤ ذرا مسلمان کرنا چاہنے آؤ آج تیرے میرے معاشرے دے اندر اللہ جانتا ہے اس قدر فتنے کھڑے ہو چکے ہیں نا، آج تیرے میرے گھر دے اندر لڑائیاں جھگڑے نظر آ رہے ہیں، آج محلیاں اندر لڑائیاں تے جھگڑے نظر آ رہے ہیں، لیکن اللہ کریم فرماتے ہیں انما المؤمنون اخوہ، فرمایا مسلمان مسلمان دا بھائی، مسلمان آپس دے اندر بھائی بھائی بن کے رہنا۔ او میرے ویر دین اسلام دینوں میں نو آگے اس بات دا سبق دینا بھی امیر بھی تیرا بھائی ہونا چاہیے، غریب بھی تیرا بھائی ہونا چاہیے، چھوٹا بھی تیرا بھائی ہونا چاہیے، بڑا بھی تیرا بھائی ہونا چاہیے، اعلیٰ بھی تیرا بھائی ہونا چاہیے، اپنا بھی نہ رل کے چمن والا ویر بھی تیرا بھائی ہونا چاہیے، تیرا یار دے بیلی بھی بھائی ہونا چاہیے، او تیرا نمازی ساتھی بھی تیرا بھائی ہونا چاہیے۔ انما المؤمنون اخوہ، فرمایا آپس دے اندر بھائی بھائی بن کے رہنا، آپس دے اندر بھائی چارے نو قائم کرنا بھی۔ آؤ ذرا مسلمان ہو دنیا دے اوپر جڑا بندہ دنیا دے اوپر رہ کے کسے بندے نو معاف کرے گا اللہ قیامت دے دن اس بندے نو معاف کر کے اپنی جنت دے داخلے عطا فرما دین گے۔ دعا کرو اللہ سانو سارے نو معاف کرنے والا بنا دے۔ اللہ کوئی غلطی ہو جائے کوئی درگزر اللہ سانو ایک دوسرے تو درگزر کرنے والا بنا دے۔ اچھی ساری کو ذرا آمین۔ اللہ تینوں میں اپنی رحمت دے نال اللہ جتنے لڑے نے اللہ جتنے آئے نے آپس دے اندر جڑے بول دے نہیں اللہ اپنی رحمت فرما کے انہاں بندیاں دے دلاں نو نرم فرما دے۔ اللہ آپس دے اندر جڑے لڑائیاں جھگڑے ہوئے نے اللہ آپس دے اندر انہاں سارے بندیاں دی لڑائیاں جھگڑیاں نو ختم کر دے۔ آؤ ذرا میرے مسلمان بھائیو آ جڑے بندے دنیا تے رہ کے کسے نو معاف کر دیندے نے انہاں بندیاں دا مقام کیے اجر کیے انہاں بندیاں دی عظمت تے شان کیے۔ آؤ ذرا غور کرنا توجہ فرماؤ۔ آؤ میرے امام الانبیاء دا کلمہ اے سپیکر ذرا پہلے جمعے تو ٹھیک کریا کرو نا تے آواز میں تو کہیں شیشے بند کر دو پھر آواز نہیں ٹکرائے گی آپس دے اندر تے آواز تھوڑی کھول دیو ذرا جتھے ایسی۔ ہاں نظر عزیزان من مسلمان کرنا چاہ رہے ہیں میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا دے نال محبت دا اظہار کرنے والے مسلمان بھائیو اللہ کریم فرماتے ہیں وما ارسلناک الا رحمتا للعالمین۔ آؤ ذرا مسلمان ہو آج تینوں میں نو دین اسلام دی فکر نہیں رہ گئی، آج تینوں میں نو نبی پاک دی محبت دی فکر نہیں رہ گئی، آج تینوں میں نو نبی پاک دی اصولان دی فکر نہیں رہ گئی۔ آپ دیکھو نا ذرا مسلمان بچو ایک ماں دے کو باپ دے پانچ پتر دے نو لیکن آپس دے اندر بلاندے کوئی نہیں، آپس دے اندر ایک دوسرے نو مل کے راضی کوئی نہیں۔ او میرے ویر کتنیاں عیداں گزر گئیاں نہیں لوگ آندے نے اماں جی تواڈے چہرے تے خوشیاں نظر نہیں آ رہی ہوں، ابا جی تواڈے چہرے تے خوشیاں نظر نہیں آ رہی ہوں۔ او میرے ویر ماپیاں نو خوشیاں اس دن ہو گئیاں او جس دن دے پنجے پتر آپس دے اندر رل کے مل کے بیٹھن گے، ماں باپ نو خوشیاں اس دن ہو گئیاں او جس دن آپس دے اندر پنجے پتر بیٹھ کے آپس اندر گلاں باتاں کرن گے۔ آؤ ذرا مسلمانوں سنو دین اسلام تینوں مینوں کس بات دا درس دے رہا ہے، دین اسلام تیری میری کس طرح
اصلاح کرتا اب ویکھو ذرا معافی دا سلا تیرے سامنے بیان کر لگا اینج کر کے نہ میرے نبی کریم سرکار مدینہ اپنے پیارے غلاماں دے درمیان تشریف فرمانے میرے نبی کریم جو مسجد نبی دے اندر اپنے غلاماں دے درمیان تشریف فرمانے انہاں غلاماں دے اندر حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بھی تشریف فرمانے میرے نبی فرماندے نے او میرے پیارے غلاموں ابھی ابھی جڑا بندہ مسجد دے اندر داخل ہوئے گا او جنہیں جلدی ویکھنا وے میرے اس بندے نو جلدی وے او میرے اس بندے نو ویکھ لو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک جناب انصاری صحابی جو مسجد نبی دے اندر داخل ہویا اگلا دن آندا وے پھر اسی نبی پاک دے درمیان تشریف فرماواں میرے نبی فرماندے نے او میرے پیارے غلاموں ابھی ابھی جڑا بندہ مسجد دے اندر داخل ہوئے گا او جنہیں جلدی ویکھنا وے میرے اس بندے نو ویکھ لو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے دوسرے دن بھی وہی انصاری صحابی تیسرا دن آندا وے پھر میرے نبی نے وہی کلمات آکے وہی انصاری صحابی مسجد نبی اندر تین دن میرے نبی نے اپنے سب پیارے غلام نو جنت دیاں بشارتاں دتیاں نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے آندے نے میں سوچیا میں ویکھاں تے صحیح اے دے اندر کیڑا عمل ہے او جدی وجہ تو اللہ دے نبی انو تین دن ہو گئے نے جنت دیاں بشارتاں دے رہے نے حضرت عبداللہ بن عمر انج چل دیاں اس انصاری صحابی دے در دولت دے پوندے نے دروازے تے دس دن انصاری صحابی باہر ہوندا چچا جی میں جو تواڈا مہمان بن کے کچھ دن تواڈے کو ٹھہرنا چاہنا ہوں انصاری صحابی آندا اہلا و سہلا مرحبا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس انصاری صحابی دے گھر دے اندر مہمان دے طور تے ٹھہر دے نہ آکے جناب آکے تے فجر دی نماز دا ٹائم آیا آکے تے ظہر دی نماز دا ٹائم آیا آکے تے جناب عصر مغرب عشاء دا ٹائم آیا آکے تے صبح دا ٹائم آیا آکے تے تہجد دا ٹائم آیا انجے کدو دن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس انصاری صحابی دے نال وقت گزاریا تے آندے نے لے وی چچا میں جا رہا میں جڑے مقصد واسطے آیا سا میرا مقصد تے حال نہیں ہویا انصاری صحابی عبداللہ او کس مقصد واسطے آیا سا آگے اسی نبی پاک دی مجلس دے اندر انجے تشریف فرما سا تے تین دن تک اللہ دے نبی نے تانوں جنت دیاں بشارتاں دتیاں نہیں میں کیا میں ویکھاں تے صحیح اے دے اندر کیڑا عمل جڑا اے کردا تے اسی نہیں کردے او جڑی وجہ تو رب نے سب بندے نو جنتی بنا دیتا حضرت جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے لیکن اے انصاری صحابی او جڑی نماز تو پڑھی وہی نماز میں پڑھی او جڑا قیام تو کیتا وہی قیام میں کیتا مینوں ایسی عبادت کوئی نہیں نظر آئی او جڑی تو کردا ہوے تے میں نہ کردا ہوں اے انصاری صحابی عبداللہ بن عمر سن لے انہو علیم بذات الصدور والاول والآخر والظاہر والباطن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اے انصاری صحابی عبداللہ دینان دے بیت صرف اللہ جانتا بھی عبداللہ گل سن لینا آج دو میں رات اپنے بسر دے جانا سون تو پہلے میں اپنے رب نہ ہم کلام اللہ میں کہنا ربا سونی اگر دنیا دے اوپر کسی بندے نے آج میرے خلاف کوئی بات کی دی ہے یا میرے خلاف کوئی حسد بغض کی دا یا میرے خلاف کوئی سازش کی دی ہے یا منو نقصان پہنچان دیا کوشاں کی دیا نہیں اللہ سونے ہم اپنے دل اس بندے تو پاک دے صاف کر کے سون لگا اللہ اس بندے نو معاف فرما دے اللہ سونے اس بندے نو تو معاف فرما دے اور ربا سونے تو منو معاف فرما دے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اے انصاری صحابی آندے نے او عبداللہ جدو میں راہ سننا میں اپنے
دل نو حسد دے بغض تو پاک کر کے سونا ہوں، میں کسے واسطے نفرتاں لے کے نہیں سونا ہوں۔ اج تیرے میرے دل اندر نفرتاں بھر چکیاں نے، اج تیرے میرے دل اندر حسد تے بغض بھر چکیا نے۔ اللہ جاندا تیرے میرے دل دیاں صفائیاں نظر نہیں آ رہی ہوں، لیکن آؤ ذرا مسلمان ہو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدو صبح مسجد نبی دے اندر گئے، میرے نبی فرماندے نے ہاں بھئی عبداللہ ہویا گئے، ہاں جی اللہ دے نبی ہویا ماں۔ آپ فرماندے نے عبداللہ او دے اس عمل دی وجہ تو او جڑا اپنے دل نو حسد دے بغض تو پاک کر کے سوندا، اللہ کریم نے اس عمل دی وجہ تو اپنے اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیتا وے۔ اس عمل دی وجہ تو جڑا لوکاں نو رات معاف کر کے سوندا اور کسے دے بارے حسد دے بغض نہیں رکھدا، فرمایا کہ اللہ نو اے عمل دا اتنا چنگا کہ اللہ نے اس بندے نو اپنا دنیا تے رہ کے جنت دیاں بشارتاں دے دیاں۔ اللہ نے اس بندے نو جنت دا سرٹیفکیٹ دنیا تے رہ کے عطا فرما دیتے نے۔ تو آئیے پھر آج اسی بھی اپنے حسد تے بغض تو اور کینے تو اپنے دل نو پاک اور صاف کریے اور لوگاں واسطے نرم بن جائیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من لا یرحم الناس، اور جڑا بندہ دنیا دے اوپر رہ کے لوگاں تے رحم نہیں کردا، رب بھی اس بندے تے رحم نہیں کردا، اللہ دی دنیا بھی برباد کر دیندے نے، آخرت بھی برباد کر دیندے نے۔ آپ ایک ذرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اور میرے نبی دے صحابہ معاف کرنے والے اور میرے نبی کریم خود معاف کرنے والے، آپ دیکھو ذرا میرے نبی نے کیسی مثالاں قائم کیتیاں، اور میرے نبی نے تے ایتھوں تک آکھیا کہ اگر کوئی بندہ تانوں قتل کرنے واسطے نکلے اور تواڈے تے حملہ کرے لیکن اللہ کریم تانوں اس حملے تو بچا لے تے تسی اس بندے کولوں بدلے نہ لو بلکہ اس بندے نو معاف کر دیو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یہ سنت ہے۔ آئیے ذرا میں تواڈے سامنے دلیل پیش کر دیاں۔ ہاں نظر عزیزان من مسلمان کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، اللہ کریم فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین، میرے نبی پورے جہان واسطے رحمت بن گیا ہے، میرے نبی اپنی آواز سے رحمت، میرے نبی بغانیاں واسطے رحمت، میرے نبی یہودیاں واسطے رحمت بن گیا ہے۔ آؤ ذرا مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں، سن لو ذرا معافی دا صلہ تیرے سامنے بیان کر لگا ہوں۔ او جڑا بندہ دنیا تے رہ کے کسے نو معاف کر دیندا، اللہ کریم اس بندے نو قیامت دے دن معاف فرما دین گے۔ آؤ ذرا سنو مسلمانوں، دین اسلام دے مومنوں کس بات دا درس دے رہے ہیں، آؤ ذرا سنیا جے ذرا کرنا چاہ رہے ہوں۔ اینڈ کر کے نہ میرے نبی کریم سرکار مدینہ چل دے جا رہے ہیں، چل دیا کہ درخت آ جانا، میرے نبی اس درخت دے سائے دے نیچے بیٹھ جاندے نے، آپ نے اپنی تلوار جڑی ہے اینج درخت دے نال ٹنگ دیتی ہے نا، اے میرے نبی درخت دے نال ٹیک لگا کے بیٹھ جاندے نے۔ ادھر میرے نبی نو نیند آ جاندی ہے، میرے نبی سو جاندے نے۔ قریب ایک یہودی بندہ پہ گزر گیا، انہیں ویکھیا کہ مسلماناں دا نبی ستا ہے، انہیں میرے نبی دی تلوار نو پکڑیا اور میرے نبی کریم نو اٹھا کر کے آندا، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اب ایک میرے ہاتھ دے اندر تلوار نہ اج تینوں میرے کو کون بچاوے گا؟ میرے نبی فرماندے نے او تیرے کولوں مینوں میرا اللہ بچاوے گا۔ اللہ دے نام دا روب تے دبدبا اس قدر نہ اس بندے دے ہاتھ تو تلوار چھوڑ جاندی ہے، آ تلوار میرے نبی کریم نے پکڑ لئی۔ آپ فرماندے نے دس یہودیاں او تینوں میرے کو کون بچاوے گا؟ اللہ جاندا تیرے میرے ورگا اج معاشرے دے اندر اگر تینوں مینوں اے موقع مل جانا، اسی دیاں نے لوکاں دی اٹ دے نال اٹ وجا دیندے ہو، اسی دے لوکاں دے خانداناں نو انج قبیلیاں نو قتل کر کے رکھ دیندے ہو۔ آ تیرے میرے سیال کوٹ دا واقعہ ہو، آ شہاب پورے دا اتوار والے دن دا واقعہ ہو، او لوگوں 5 بندے قتل ہو گئے نے، آ صرف توڑی دے ٹرک دی وجہ تو۔ ایک آندا توڑی میں سڑوانی ہے، دوسرا آندا توڑی میں سڑوانی ہے، ایتھوں ہی جناب گولیاں چلیاں تے 5 بندے قتل ہو گئے نے۔ اج تیرے میرے معاشرے اندر اتنے جناب خون سفید ہو گئے نے نا، ادھر میرے نبی کریم فرماندے نے او میرے پیارے غلام دستے سے نا، آ تینوں او 10 یہودیاں تینوں میرے کو کون بچاوے گا؟
گاؤ انج کر کے ہاتھ بن لینا آندا کملی والیاں سونیاں محبوبا میں تواڈے کولوں رحم دی اپیل کرنا گاؤ اے سونیاں مینوں معاف کر دیتا جائے میرے نبی کریم فرماندے نے او کیا تو کلمہ پڑھے گا آندا نہیں سونیاں میں کلمہ بھی نہیں پڑھنا آپ فرماندے نے جا پھر میں تینوں معاف بھی کیتا میں تینوں رہا بھی کیتا انہیں میرے نبی دی سیرت ویکھی نا آندا لا الہ الا اللہ اوتھے کلمہ پڑھ کے مسلمان ہو جانا او ویکھ ذرا دین اسلام تے تینوں مینوں اس بات دا درس دے رہا ایک بندہ تینوں مینوں قتل کرنے واسطے اٹھے اگر تو بچ جاوے اس بندے کو بدلے نہ لیا کر بلکہ اس بندے نو اللہ دی رضا واسطے معاف کر دیا کر اج تے میں تو چھوٹیاں چھوٹیاں گلاں تو اللہ جان دا لڑائیاں تے جھگڑے پا کے بیٹھے آؤ اگر جنا کسی دی زمین چوں آ کسی بندے نے حصہ ماریا ہوئے انہیں تے اس بندے دے نال ہی مرنجور مکا دیتا اور سن لو ذرا مسلمان ہو آ جڑے بندے دنیا تے رہ گئے آ کسی بندے دی ایک ہاتھ اور زمین تے نہ جان تے نہ حق قبضہ کر دے میرے نبی فرما دے او کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو 7 زمیناں دا توق بنا کر کے اس بندے دے گال اندر پا دیتا جائے گا او میرے ویر کسی دیاں زمیناں تے نہ حق قبضے نہ کریا کر لیکن میری بات سن لینا او جڑا بندہ تیرے تے زیادتی کرے گا او جڑا بندہ تیریاں زمیناں جائیداداں تو حق مارے گا اس بندے دا معاملہ اللہ دے نال اللہ قیامت دے دن اس بندے کو تینوں بدلے لے کے دے گا لیکن تیرا میرا حق ہے نا کہ میں تو دنیا دے رہ کے اپنا دامن صاف کریے اپنے اس بندے نو دنیا دے معاف کر کے اپنے رب دے سامنے اسی سرخ روح ہوئیے آ دنیا دیاں دولتاں دنیا تے رہ جانیاں نے آ دنیا دیاں جگیراں دنیا تے رہ جانیاں نے آ دنیا دے مال دنیا تے رہ جانے نے او یا دنیا نہیں بندے بندے دے اے بندے جانی دنیا آ دنیا نہیں بندی بندے دے اے بندے جانی دنیا کر لوگ بنائیے پھر دینے اے اڈے فانی دنیا کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھے لے او گل ہتھوں پائی ایک دوجے نو میں دونوں پھڑ دے ویکھے لے ایک آندا بدر درد میری آٹوئے ٹبے تیرے لے ایک آندا نہیں ہو میری ایک آندا نہیں ہو میری او ترتی کیا فقیر میاں آدھوں میں وچ ہنیرے لے نہ میں اے دیاں نہ میں او دیاں نہ میں اے دیاں نہ میں او دیاں آدھوں میں بندے میرے لے آئی تیری میری اخیری نہ اسے قبر دے اندر او جنہیں کسی دی زمین جنہ حق قبضے کیتے انہیں بھی اسے قبر اندر جانا ہے او جڑا بندہ دنیا تے رہ کے کسی نو معاف کر دیتا ہے انہیں بھی دنیا دے اندر اسے فوت ہو کے اسے قبر دے اندر جانا ہے آؤ ذرا مسلمان بھائیو آج دنیا تے معافی کریا کر آج میں تیرے سامنے معافی دا سیلا بیان کرنا پیا او جڑے بندے دنیا تے رہ گئے آ کسی نو معاف کر دیندے نے اللہ کریم انہاں دی دنیا بھی چنگی بنا دیندا ہے اللہ آخرت بھی چنگی بنا دیندا ہے آوے جس نبی دا کلمہ میں پڑھیا ہے او جس نبی دا کلمہ تو پڑھیا ہے او میرا نبی دے لوکاں نو معاف کرن والا او لوکاں تے رحم کرن والا لوکاں دے نال مہربانیاں کرن والا لوکاں دے اوپر شفقت کرن والا نبی ہے آؤ ذرا مسلمانوں سنو آ پچھلے جمعے اندر میں تینوں فتح مکہ سنائی سی ناؤ اللہ نے فتح مکہ کس طرح میرے نبی نو نصیب کی دے اللہ فرماندے نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا
اللہ نے میرے نبی نے ایک عظیم فتح نصیب کر دی تھی. میرے نبی جی تو فاتح مکہ بن گئے. آج مکہ دی سرزمین تے داخل ہوندے نہ پے. آج میرے نبی نو ساریاں یاداں آ جاندیاں نے. او کیڑا دکھ جڑا مکے والیاں نے میرے کملی والے محبوب نو نہ دتا ہوئے. آج میرے نبی نو بلال دا کولیا تے لینا بھی آ جاندا. آج میرے نبی نو انج سمیہ دے دو ٹکڑے ہونے بھی یاد آ جاندے نے. آج میرے نبی نو اشیب ابی طالب دیاں جیلاں بھی یاد آ جاندیاں نے. آج میرے نبی نو کدیاں چڑیاں سٹنیاں بھی یاد آ جاندیاں نے. آج میرے کملی والے محبوب نو انج طائف دیاں وادیاں اندر وجن والے پتھر بھی یاد آ جاندے نے. اور سنو ذرا مسلمانوں اتنے میرے نبی نو انہاں ظالماں نے دکھ دیتے نے لیکن میرے نبی چاہتے انہاں مکے والیاں کو گن کے بدلے لے سکتے سن. لیکن میرے نبی نے انج کر کے ہم معافی دا اعلان کر دیتا ہوں. آپ فرماتے ہیں لا تسریب علیکم اليوم. اے میرے غلامو اج دے دن کسے نو کچھ نہ کہنا. او جڑا ابو سفیان دے گھر اندر چلا جاوے اونوں بھی کچھ نہیں کہنا. او جڑا بیت اللہ اندر چلا جاوے اونوں بھی کچھ نہیں کہنا. او جڑا جناب اپنے آپ نو اپنے گھر اندر بند کر لوے اونوں بھی کچھ نہیں کہنا. او جڑا معافیاں منگ لوے اونوں بھی کچھ نہیں کہنا. او میرے غلاموں بچیاں نو کچھ نہیں کہنا. انہاں بڑیاں نو کچھ نہیں کہنا. انہاں عورتاں نو کچھ نہیں کہنا. میرے نبی نے معافی دا اعلان کر دیتا. آؤ ذرا مسلمانوں سنو اب تو تے میں چھوٹیاں چھوٹیاں گلاں کو ایک دوسرے نو معاف نہیں کرتے. لیکن میرے نبی نو کیڑا دکھ جڑا انہاں مکے والیاں نے نہیں دیتا. میرے نبی نے سارے دکھ بلا کے انجام معافی دا اعلان کر دیتا. ادھر جڑ ویلے میرے نبی نے معافی دا اعلان کیتا ایک گان والا میرے نبی دے کول آؤ آندا سونیا کملی والیا مینوں بھی معاف کر دے. آپ فرماندے نے تو کون؟ آندا سونیا میں خبر بھی نسبتا او جن نے تواڈی بیٹی زینب نو نظام مار کے تواڈی بیٹی زینب دا حمل ضائع کیتا سی نا. ادھر میرے نبی کریم نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ جاندیاں نے. میرے نبی دے سارے دکھی تازہ ہو جاندے. اج بدر دے مقام تو اللہ کریم نے میرے نبی نو فتح نصیب کر دی نا. میرے نبی کو قیدی قید ہو کے ہوندے نے. انہاں قیدیاں دے اندر میرے نبی دا سگا دماد ابو العاص موجود نا. میرے نبی انہاں قیدیاں دے کولوں فدیے لے کے رہا پہ کر دے نے. میرے نبی دی بیٹی زینب نو پتہ چلیا کہ میرا بابل انج فدیے لے کے تے قیدیاں نو رہا پہ کر دے نے. میرے نبی دی پیاری بیٹی زینب نے انج ماں خدیجہ والا غار او جڑا شادی دے موقع تے ماں خدیجہ نے اپنی بیٹی زینب نو دیتا سی او ہار میرے نبی دی خدمت اندر پیش کر دیتا. انج چلدیاں او جڑے ویلے بیٹی زینب دا حال میرے نبی کریم دے سامنے ہوندا نا تے میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں بھی یاد آ جاندیاں نے. اپنی غم خار بیوی خدیجہ دیاں جدائیاں بھی یاد آ جاندیاں نے. میرے نبی اینا روئے میرے نبی دی داڑھی جوان پہ جاندے. او میرے نبی نو ویکھ کر کے میرے نبی دے پیارے غلام بھی رونا شروع کر دیندے نے. او سنو بیٹیاں والیو انہاں بیٹیاں دے دکھ جو ہی جاندا وے. او جنوں بیٹیاں دے دکھ لگے گون اللہ سونیا بیٹیاں نو کوئی نہیں روندا. اللہ بیٹیاں دے نصیبیاں نو لوکی روندے نے. اگر اللہ کسے نو بیٹی دے اس بیٹی دے نصیب بھی چنگے کر دے. اللہ کسے دی بیٹی نو دنیا تے دکھی نہ کرے. آندے نے جدی ایک دی دکھی او دی جد دکھی ہو جاندی ہے. او جدی ایک دی سکھی او دی جد سکھی ہو جاندی ہے. ادھر میرے نبی دے پیارے غلام بھی رو رہے میرے نبی بھی رو رہے. میرے نبی فرماندے نے میرے پیارے غلامو اگر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس بات دی اجازت دے مناؤ میری بیٹی زینب نے اپنی ماں خدیجہ دا ہار بھیجیا وے اپنے خاوند دی رہائی واسطے. اگر مینوں اجازت دے میں اپنی بیٹی دے خاوند نو رہا بھی کر دیواں اپنی بیٹی زینب دا ہار بھی واپس کر دیواں. کیونکہ ماں بیٹیاں نو دنیا
چیزاں کدی واپس نہیں لیندے اوے ماپے تے دھیاں نال اینا پیار کردے نے انیاں محبت کردے نے اوے اگر دل بھی نکال کے دینا پوے تے دھیاں واسطے دل بھی نکال دیندے نے انہاں ماپیاں دے نال تمہیں محبت کریا کر انہاں ماپیاں دے نال پیار کریا کر او کسے دی دھی نوں دکھ نہ پہنچایا کر او کسے دی دھی نوں تکلیفاں نہ دیا کر ادھر میرے نبی فرماندے نے میرے پیارے غلامو اگر مینوں اجازت دے مولا میں اپنی بیٹی دے زنا زینب دے حال نوں بھی واپس کر دیواں او دے خاوند نوں رہا بھی کر دیواں میرے نبی دے پیارے غلام نے اجازت دے دنیا دے میرے نبی فرماندے نے غلام میں تینوں ایک شرط تے رہا کر لگا واپس جا کے میری بیٹی زینب نو میرے کول مکہ مدینے پہ دینا جب بولاس میرے نبی نے وعدے کر کے چلا جانا میرے نبی دے وعدے دے مطابق انہیں مکہ اندر جا کے لاؤ میرے نبی دی بیٹی زینب نو مدینے دی طرح روانہ کر دیتا میرے نبی دی بیٹی زینب کو عورتیں سوال لاؤ سفر کر دیا جا رہی ادھر رستے دے اندر حبار بھی نسمت بیٹھا انہیں بیکیا مسلمان دے نبی دی دی پہ جان دیئے انہیں اپنے کو ساتھی نو نام لیندہ میرے نبی دی پیر میرے نبی دی دی زینب دے انجب پیر دی اندر انہیں نیزہ ظالم نے مارے آؤ میرے نبی دی بیٹے انجب زمین دے جوانی تو زمین دے گردیاں دے ادھر پیر بھی چاک ہو جاندہ وے پورے دا پورا جسمی زخمی نو میرے نبی دی بیٹی زینب دا خمر بھی سایہ ہو جاندہ اور سنو ذرا مسلمان بھائیو ادھر میرے نبی کہیے اپنی بیٹی زینب دی آمد انتظار پہ کر دے ادھر میرے نبی نو کون دسے اے سونیا جن تسی پہ لب دیو اس بیٹی دا دیکھی عالم ہوئے بیلے اس بیٹی دے جناب زخمی ہوئی بیلاؤ آپ پورے 2 دنہ دے پاؤ انجھے سفر کر دیا میرے نبی دی پیاری بیٹی زینب نے ایک کپڑا اپنے پیڑ دے نال بن لیا اپنے پیڑ دا خون ہو گیا انجھے سفر کر دیا میرے نبی کریم دی بیٹی آجڑے ویلے مدینے اندر پہنچ دیا میرے نبی اپنی بیٹی دے استقبال واسطے کھڑے نے ادھر میرے نبی نے بھی کیا یہ میری بیٹی دے زخم اندر چورے نو یہ بیٹی سینہ بندی ابو جی ابو جی ابو جی ہرمایا کھمری والیا سونیا مگواؤ حبار بن اسمن نے نظام مارے آگے اے سونیا میرا خمر بھی ضائع ہو گیا اللہ کوئی ناتیاں دے دکھ مابیاں نو زندہ کبری بچا دینے لے انہاں تیاں دے دکھ مابیاں دے لگ توڑ کے رکھ دینے لے انہاں تیاں دے دکھ مابیاں نو انج زندہ کبری بچا دینے لے او تیاں لئی پردیس وے بابل تے پتران لئی جھگیروں او تیاں لئی پردیس وے بابل تے پتران لئی جھگیروں او چپ رہناؤ تے سب کچھ سہناؤ آتیاں دیئے تقدیروں ارمایا ابو جی حبار بھی نسونے نظام مارے آگے اے کونیا میرا خمر بھی ضائع ہو گیا میرے نبی نو اینا دکھ میرے نبی فرمان دینا میرے پیارے غلاموں حبار بھی نسوت جتھے بھی لگے انہوں پکڑ کے قتل کر دیا دے وہ جڑا نبی کبھی کسی نہ اچھی نہیں بولے آؤ آج بیٹی دیکھا منے میرے نبی نو آج قتل کرم دے مجبور کر دیتا ہوں میرے نبی فرمان دینے میرے پیارے غلاموں حبار بھی نسوت جتھے بھی لگے انہوں پکڑ کے قتل کر دیا دے آج میرے نبی دے غلام جان لگے دے میرے نبی نو اینا دکھ آپ فرمان دینے غلاموں ٹھہرو اس ذرا رک جایا دے اگر حبار بھی نسوت کعبۃ اللہ دا گلا پکڑ کے بھی کھڑا گئے علی کعبۃ اللہ اندر ایک مکھی بھی مارنی جاتے لیکن میرے نبی فرمان دے اگر کعبۃ اللہ دا گلا پکڑ کے بھی حبار کھڑا گئے ہوتے بھی انہوں پکڑ کے قتل کر دیا دے انج میرے نبی دے غلام گئے لیکن حبار
بن اسود نہیں ملیا یہی حبار بن اسود اج میرے نبی کو فتح مکہ دے موقع تے آیا آندا کملی والیا مینوں بھی معاف کر دیا جے میرے نبی فرماندے نے حبار ذرا مینوں بیٹی زینب والی داستان تے سنانا میری بیٹی زینب نو کس طرح نظام ماریا سی ادھر میرے نبی نے داستان سنائی اور سنا ذرا نوجوانوں او میرے بزرگوں سنو او میری ماں تے میری بہنوں سنو او جس باپ دے سامنے او دی بیٹی دی داستان بیان ہوئے اس باپ دے دل تے کی گزردا وے میں تیرے سامنے واقعہ بیان کرنا او تیرے میرے دل دکھی ہو گئے او جس نبی دے سامنے واقعہ پیش آیا اس نبی دے دل تے کی بیتی گئی آپ فرماندے نے خبر میں تینوں معاف بھی کیتا میں تینوں رہا بھی کیتا لیکن ایک گل یاد رکھنا ادھر حبار نے کلمہ پڑھیا تے مسلمان ہو جاتا آپ فرماندے نے حبار ایک گل یاد رکھنا جدو میرے صحابہ میری مجلس اندر بیٹھے گول اے حبار میری سامنے مجلس اندر آکے میرے سامنے نہ بیٹھیا کرے او جدو تو میرے سامنے ہونا وے مینوں ادو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ جاندیاں نے اوے لوگوں سیال گڈیاں انہاں تیاں دے دکھ کوئی چھوٹے نہیں ہوندے انہاں تیاں دے دکھ کوئی بلان والے نہیں ہوندے انہاں تیاں دے دکھ کوئی سدا چلاؤ ماپیاں نو پڈیاں کر کے رکھ دیندے نے لیکن میرے نبی نے اپنی بیٹی زینب دے نقصان پہنچان والے نے میرے نبی نے معاف کر دیتا وے میں تو کیوں نہیں معاف کر دے میں تو اپنے نال رل کے جمن والے فیل نو معاف نہیں کر دے میں تو اپنی بہناں نو معاف نہیں کر دے میں تو اپنے چاچیاں نو معاف نہیں کر دے میں تو اپنے پتراں نو معاف نہیں کر دے میں تو اپنے ہمسایاں نو معاف نہیں کر دے لیکن اللہ کریم فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا سونے سی تانوں پورے جہان واسطے رحمت بنا کے بھیج دیتا ہے اور میرے ویر ویکھ ذرا میرا نبی دے لوگاں نو معاف کرن والا ایک اور آیا آندا سونیا مینوں بھی معاف کر دیو آپ فرماندے نے تو کون ہے آندا سونیا میں وحشی ہاں جن نے تواڈے چچا میرے حمزہ نو نیزہ مار کے احد دے میدان اندر شہید کیتا سی آپ فرماندے نے جا وحشی میں تینوں بھی معاف کیتا لیکن ایک گل یاد رکھی میری مجلس لگی ہوئے تے میرے سامنے آ کے نہ پئی جدوں تو پینا تے مینوں میرے چاچے دی جدائی یاد آ جاندی ہے اور ویکھ میرا نبی کتنا رحم کرن والا اے میں تو کیوں لوگاں تے رحم نہیں کر دی میں تو کیوں جناب ناراضگیاں تے رشتہ داریاں توڑ کے بیٹھے ہاں آئیے ذرا اج دا جمعہ ہو سکدا تیری میری زندگی دا الوداعی جمعہ میں اے اج ہی اپنے دل تو صاف کر کے جاؤ اور جڑے آپس اندر لڑے نے آپس دے اندر ایک دوسرے دے نال صلح کرو انشاءاللہ اے وعدہ کر کے اٹھو اپنے رب دے نال اے اسی انشاءاللہ سارے دے جدے جدے بارے اندر ساڈے دل اندر کوئی ناراضگی ہے اسی اللہ دی رضا واسطے انشاءاللہ نو معاف کر دیاں گے جدوں تو دنیا تے رہ کے اللہ واسطے کسے نو معاف کرے گا اللہ ویکھی پھر تینوں اب دنیا تے بھی استعاء عطا فرمائے گا اللہ قیامت دے دن بھی تینوں میں استعاء عطا فرمائے گا اور میرا نبی تے ہوے اور جتھے میرا نبی قدم رکھے رب اوتھے خیرات برکتاں پا دیندے نے اور میرے نبی نے مکے دے سرزمین تے قدم رکھیا فتح مکے دے موقع دے اللہ نے اپنی رحمتاں دے نزول کر دیتے اوے اوتے نبی اتنی عظمت اتنی شان والا ہے اے ماں حلیمہ دے گھر اندر گیا اے رب نے اوتھے بھی برکتاں تے رحمتاں دے نزول فرما دیتے اوے ماں حلیمہ آندی کیے آپ ویکھیا جے ذرا غور کرنا آکے حلیمہ ہویا کمالے آکے غلیمہ ہویا کمال او جدا مل کوئی نہیں او ملیا لال او جیڑا سب تو سوہنا انہوں لے کے آئی آؤ انہوں لے کے آئی آؤ اوہ میرا نبی اتنا سونا او جدا کلمہ میں پڑھیا تو پڑھیا او پھر میرے نبی نہ محبت دے دعوے اوہ عاشقی دے دعوے تے جناب مر مٹن دے دعوے میرے نبی دی سنت دے کیوں نہیں عمل کرنا اور میرے نبی دے کردار نو کیوں نہیں اپنانا آپ ایک ذرا ماں حلیمہ کی کہہ رہی ہے آکے حلیمہ ہویا کمانے
جدا مل کوئی نہیں او ملیا نالے او جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئی انہوں لے کے آئی حسدات ہندی سجری سمیرے حسدات ہندی سجری سمیرے اوتھے خیر ہوئے او جتھے رکھ دا پیر او جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئی انہوں لے کے آئی مالی مانو دائیاں دیا نہیں حلیمان ماما تے اپنے پتر سونے ہوندے نے تینوں اپنے پتر نہ زیادہ محبت ہوئے گی مالی ماں کی آندیاں نے اس وچ تے سکیاں اس وچ تے سکیاں اس وچ تے سکیاں جے کدی ونڈ نہیں کیتے اس وچ تے سکیاں جے کدی ونڈ نہیں کیتے ان سون لگیاں او کدی کنڈ نہیں کیتی او جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئی انہوں لے کے آئی او پہلے حال کی سر ان حال کی لے او پہلے حال کی سر ان حال کی لے او میرے لال اگے دوڑے لال کی لے او جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئی انہوں لے کے آئی او سکھ دین احمد اللہ ملایا او سکھ دین احمد اللہ ملایا انہوں لکھ لکھ سلام او جس ماہ میں جایا او جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئی انہوں لے کے آئی اور میرا نبی تے اتنا رحیم تے اتنے مہربان اور اتنے خیر والے جتھے میرے نبی ہونے تے پھر رب دیا رحمتہ تے برکتہ ہی لوٹی ہیں جناب اللہ کو نزول فرما دیں دے تو میرے بھائی تو بھی پھر نبی پاک علیہ السلام دی سنت عمل کر دے آیا ایک دوسرے دے نال اور جے اگر کوئی حسد بغض کینہ اللہ دی رضا واسطے انہوں معاف کر دے اور میرا نبی تے اینے بھی بدلے نہیں رکھدا ایک دن میرے نبی کو لے کے یہودی آیا آندہ سونیا میں قرضہ لینا میں قرضہ دے آپ فرماندے نے یا تیرا جے وقت ہی نہیں ہویا اس وقت دا تیرا منہ مقرر کیتا سی اے آندہ نہیں جی جو مرضی ہے میں قرضہ واپس دے ہو حضرت عمر تلوار لے کے کھڑے ہو گئے آپ نے سونیا میں حکم کرو میں دا سار قلم کر دیا آپ فرماندے نے عمر بیٹھ جا آپ نے اوڈا جنہ قرضہ دینا سی وہ قرضہ یا کھجورہ واپس کی دیا اور اضافی کو 10 کلو کھجورہ میرے نبی نے وقت انہوں دی دیا حضرت عمر آندے نے سونیا ایک ہی گالے آپ فرماندے نے عمر اور جڑی تو نے تمکی دیتی سی او دے بدلے میں دنیا تے جھکا کے جا رہا میں آمنا کی تے رب قیامت تے دن پکڑنا کر لے آج دنیا تے بدلے چکانے سوکے نے قیامت تے دن بدلے چکانے بڑے اوکے نے اللہ دنوں میں نبی پاک دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.